الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جماعتی ثانی شریف دا ماہ مکرم اس ماہ مبارک نو حضرت سیدنا و مولانا و اولانا امام العاشقین فناف الرسول امیر المومنین خلیفۃ المسلمین نائب رسول حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے حوالے نل چوکے نسبت ہے کہ اس ماہ مکرم دی 22 تاریخ نو حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا یوم وصال ہے. آج تو انشاءاللہ العزیز اسی حضور سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی شخصیت دے چند پہلو انشاءاللہ انہیں تو گفتگو کرانگے. قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا. رب تعالیٰ نے ارشاد فرمایا: اہدنا الصراط المستقیم. ایمان والے ہر نماز دے اندر اور نماز تو علاوہ بھی اللہ دی بارگاہ چہی دعا کر دینے کہ یا اللہ سانو راہ مستقیم سانو سدھا رستہ دکھا. ہر ایمان والا یہ سمجھتا ہے کہ میں ہی سدھے رستے تے ہاں. ہر مذہب والا یہ سمجھتا ہے کہ میں ہی سدھے رستے تے ہاں. ہر عقیدے والا یہ سمجھتا ہے کہ میں ہی سدھے رستے تے ہاں. مگر اللہ رب العزت نے اہل ایمان نو دسیا کہ تسی میرے کو بار بار راہ مستقیم دی دعا کرو
اس دعا دے اندر دو پہلو نے کہ ایک تے راہ ہدایت منگی جا رہی ہے کہ یا اللہ سانو سیدھا رستہ دکھا، اور دوسرا پہلو ایوے کہ اسی سیدھے رستے تے ہاں، اسی نماز پڑھنے واسطے آئے ہاں، مسجد وچ حاضر ہاں، مسجد وچ آنا بھی ثواب ہے، بیٹھنا بھی ثواب ہے، نماز پڑھنا بھی ثواب ہے یہ بھی راہ مستقیم، مگر نماز وچ پھر بھی انسان کہہ رہے کہ یا اللہ میں نو سیدھا رستہ دکھا، وہ عرض کرنا چاہتے کہ یا اللہ میں جڑے سیدھے رستے تے اس ویلے موجود ہاں، مسجد وچ نماز پڑھنا آیا میں نو اسے رستے تے ہی رکھ۔ ہن ہر انسان ہی سمجھ دے کہ میں سیدھے رستے تے ہاں، ہر عقیدے اور مذہب والا سمجھ دے میں سیدھے رستے تے ہاں، مگر سیدھا رستہ ہے کیڑا جڑا اللہ نو پسند ہے۔ انسان اپنی عقل دے مطابق سیدھا رستہ تعین کر لوے، مگر اصل سیدھا رستہ تے اوے جنوں رب فرماوے کہ سیدھا رستہ ہے۔ قرآن مجید فرقان حمید دی اس آیت مبارکہ دی اگلی آیت پاک وچ رب نے دسیا کہ سیدھا رستہ کیڑا ہے۔ فرمایا اہدنا الصراط المستقیم، ایمان والے اللہ دی بارگاہ وچ یہ دعا کر دیں کہ یا اللہ سیدھا رستہ دکھا، تو سیدھا رستہ کیڑا ہے؟ فرمایا صراط الذین انعمت علیہم، سیدھا رستہ انہاں لوگاں دا جنہاں تے تو اپنا انعام فرمایا، اپنیاں نعمتاں نازل فرمائیاں۔ معلوم ہو گیا کہ اصل وچ سیدھا رستہ اوے جدے تے اللہ دے انعام یافتہ لوگ نے، جنہاں تے اللہ نے انعامت علیہم دی او تاج تے او عظمت سجا دیتی، جنہاں نو اللہ کریم نے اپنیاں نعمتاں دا نزول عطا فرمایا، اونے سیدھے رستے والے۔ ہن او کون نے جنہاں تے اللہ نے نعمتاں دا نزول فرمایا تے جنہاں تے انعام کیتا؟ او کون نے؟ اللہ نے قرآن مجید انہاں دا بھی ذکر فرمایا تاکہ انسان سیدھے رستے دی سمجھ آ جائے کہ سیدھا رستہ اصل وچ ہے کیڑا۔ اگر انہاں وچوں کسے دا بھی رستہ چھوڑ دے تے او سیدھا نہیں۔ اور نماز وچ اسی یہ تے دعا کران گے کہ یا اللہ سانو سیدھا رستہ دکھا، تے سیدھا رستہ بھی انہاں دا صراط الذین انعمت علیہم، جنہاں تے تو اپنیاں نعمتاں نازل فرمائیاں، اپنا انعام فرمایا۔ ہن اللہ نے قرآن مجید دی دوسری آیت وچ انہاں لوگاں دا ذکر فرمایا جڑے انعام یافتہ نے۔ پڑھا قرآن بھائی، کوشش کرو بلا سبحان اللہ کہہ اور ایک کوشش کرو بلا۔ لاہور کے بھی آئے نے ماشاءاللہ، میرے بڑے ترینہ دوست جناب برادرم مہر محمد منشا صاحب، بہت طویل رفاقت ہے میری لاہور دے اندر انہاں نال۔ میں پہلی مرتبہ کم و بیش اللہ جھوٹ نہ بلوائے تے لاہور تقریر انہاں کو لے کرن گیا، آئی تو 20 سال پہلے، تو اس سال دی میری انہاں نال رفاقت ہے، وہ بھی تشریف لے کے آئے نے تے او مینوں کہن گے کہ آسی صاحب لاہوریاں کو بڑی سبحان اللہ کروان دیو تے سیالکوٹ کے تواڈے کول بول دے نہیں۔ اے ہوں تو آڑی بھی عزت دا معاملہ ہے، کوشش کرو بلا اچھا جو سبحان اللہ بولنے، تھوڑی اور کوشش کرو بھائی۔ اللہ کریم نے رجال فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ پروردگار نے فرمایا او جنت میں اپنا انعام فرمایا، اپنیاں نعمتاں نازل فرمائیاں۔ اللہ نے فرمایا 4 گروہ نے، پہلے گروہ دی واری آئی، اللہ نے رجا فرمایا من النبیین، پروردگار نے فرمایا پہلا نبیان دا گروہ جنہ تے میں اپنا انعام فرمایا۔ دوسرے گروہ دی واری آئی، اللہ نے فرمایا والصدیقین، دوسرے اونے جڑے سچے لوگ نے صدیقین نے۔ تیسرا فرمایا والشہداء، او جڑے اللہ دی بارگاہ وچ شہید ہو جان، اللہ دی راہ وچ قتل کیتے جان، او شہید نے جنہ تے اللہ نے اپنا انعام فرمایا۔ چوتھے فرمایا والصالحین،
پروردگار نے فرمایا ولیاں تے صلحاء دا گرو جنہ تے میں اپنا انعام فرمایا انہیں پتہ لگیا جدو نماز چا نمازی دعا کردہ اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم عرض کرتا یا اللہ میں نو صدیقان دا رستہ وکھا میں نو نبیان دا رستہ وکھا میں نو شہیدان دا رستہ وکھا میں نو ولیان دا رستہ وکھا پتہ لگیا سیدھے رستے تے او لوگ نے جڑے نبیان نو ایمان دینے صدیقان نو ایمان دینے شہیدان نو ایمان دینے ولیان نو بھی ایمان دینے آپ ہی آکھیا میں نو سیدھا رستہ بکھا تے رستہ ہونا دا جڑے انعام والے نے جنہوں انعام ملے دنیا دار کو لو بادشاہ کو لو اور ناز کر دے تے جنہوں رب آکھے میں انہوں انعام دیتا ہے انعام اللہ انہاں تے میں انعام کیتا ہے انہوں میں نعمت عطا کی دیا پتہ چلیا سیدھے رستے تے ہوئے جڑے نبیاں صدیقاں تے شہیداں تے ولیاں والے نے الحمدللہ ہن تو سی سمجھے گے ہوو گے کہ او سواد اعظم او سب تو بڑی جماعت او جڑی نبی تے صدیقہ والی شہیداں تے ولیاں والی او کون ہے او آ سنی ماما تے پتر نے جنہ دیاں چمک دیاں پیشانیاں جڑے نبیاں والے بھی صدیقہ والے بھی شہیداں والے بھی تے ولیاں والے بھی او اہل سنت و جماعت نے جڑے سارے نو من دل آج میں انہاں لوگاں وچوں ایک دا ذکر کرن لگا جنہ تے اللہ نے اپنا انعام کیتا میں صدیقین دے سردار او دا ذکر کرن لگا جڑا صدیق ہے مگر صدیق بھی ہوئے جڑا اکبر صدیق ہے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جڑا سارے صدیقہ جو اکبر صدیق ہے نا وڈا صدیق تے سچا آج میں دا ذکر چھیڑے لگا حاضرین محتشم اسی نماز چا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا رستہ مانگنے یا اللہ سانو او رستہ سیدھا وکھا جڑا ابو بکر صدیق والا رستہ ہے ہن ابو بکر صدیق دا رستہ کیڑا ہے او بھی عرض کر دے ماں اللہ رب العزت نے قرآن مجید جدو مرتبیاں دی ویسے تفصیل بیان فرمائی نہ تے رب نے پہلا مرتبہ دیتا نبیاں نو نبی جین دوسرا صدیقین تیسرا و شہداء چوتھا و صالحین اللہ نے جدو درجہ بندی کیتی تے صدیقہ نو نبیاں تو بعد دوسرا مرتبہ دیتا انہیں دوسرا اے میں قرآن تو ثابت کران ایک تے اے آیت کہ نبیاں تو بعد صدیق ہوندے نے ہن دوسری آیت سنیں کہ نبیاں تو بعد واقع صدیق ہوندے آج مودا ذکر کرن لگا جڑا افضل الخلق بعد الانبیاء ہے نبیاں تو بعد جڑا سب تو بہتی فضیلت والا ہے وہ ابو بکر صدیق ہے سنیے قرآن اللہ نے رضا فرمایا اذ یقول لصاحبہ اذ یقول لصاحبہ او صحابی رسول ابو بکر صدیق ہے کسے نبی دے صحابی دے متعلق اللہ نے قرآن چے لفظ صحابی نہیں فرمایا ابو بکر ایک کوئی صحابی ہے جدے بارے رب دے قرآن نے بھی لفظ صحابی رجا فرمایا اللہ نے فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا اللہ نے فرمایا او جدو غار وچ دو نے او جڑے غار وچ دو نے او غار وچ دو کون ہے ایک کملی والا ہے ایک ابو بکر صدیق ہے اللہ نے فرمایا ثانی اثنین فرمایا دعا وچوں دوسرا ایک کملی والا تو ابو بکر صدیق ہے میرے رب نے فرمایا ثانی اثنین فرمایا او جڑا دعا چوں دوسرا ہے پتہ لگیا ابو بکر صدیق ہے اے جڑا نبی دے بعد دوسرا ہوئے او امت دا پہلا ہوندا بھائی جڑا نبی دے بعد دوسرا ہے او امت دا پہلا
پتہ لگیا پہلا نمبر صدیق دائیے دما دم مست کلندر تے علی دا پہلا نمبر صدیق دائیے اچھا جڑا سننی ماں دا پتر ہو میری تائید کرے تے بولیو سبحان اللہ تو انہوں او عقیدہ دس رہے ہیں جڑا 1500 سال تو اہل سنت و جماعت دا اصلی عقیدہ ہے تے او اصلی عقیدہ اے وے کہ امتی جو پہلا نمبر ابو بکر صدیق دا ہے جڑا میری گل دا تائید کردہ ہے ہاتھ چوکے بولے سبحان اللہ کیمرے والے وکھو بلا آج اپنے اپنے عقیدے والا کیڑا ہے افضل الخلق کے بعد الانبیاء نبیاں تو باجد پہلا نمبر امت جو ابو بکر صدیق ہے ابو بکر بھئی تسی بول نہیں دے پہلا نمبر کدھا ہے پھر بولیا جے پہلا نمبر کدھا ہے ابو بکر صدیق دا او صدیق ہے جدے بارے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ اہل بیت رسول دے عظیم پیشوا حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے آپ فرما دینے میں اپنے ابا جان حضرت امام باقر کو سنے میں جڑی روایت درد کرنا کا بہت بڑی روایت امام جعفر صادق فرما دینے میں اپنے ابا جان حضرت امام باقر کو سنے آؤ حضرت امام باقر فرما دینے میں اپنے ابا جان حضرت امام زین العابدین کو سنے آؤ امام زین العابدین فرما دینے میں اپنے ابا جان امام حسین کو سنے آؤ امام حسین فرما دینے میں اپنے ابے مولا علی تو سنے آؤ مولا علی فرما دینے نہ کملی والے تو سنے آئے نبی پاک نے فرمایا اس آسمان دے نیچے نبیاں تو بعد اس آسمان میں ابو بکر نالوں بد کے افضل انسان بیکھی آئی نبی دے گھر والے دی گواہی پھر عرض کریں تاکہ تو انہیں یاد ہو جائے روایت حضرت امام جعفر صادق فرماندے نے میں اپنے ابو حضرت امام باقر کو سنیا امام باقر فرماندے نے کہ میں اپنے ابو جان حضرت امام زین العابدین کو سنیا امام زین العابدین فرماتے نے میں اپنے ابو جان حضرت امام حسین کو سنیا امام حسین فرماتے نے میں اپنے ابو جان مولا علی المرتضی شیر خدا کو سنیا تے مولا علی فرماتے نے میں کملی والے دی زبان جو آپ سنیا کہ اس آسمان نے نبیاں تو بعد ابو بکر صدیق نال افضل انسان وکھیا ہی نہیں اس تو بڑی گواہی میں اور کتھوں لے کے آؤں قرآن دے بعد ویخ کتنی بڑی گواہی ہے جڑی نبی دے گھر والے عطا فرمائی مولا علی فرما رہے نے کہ آسمان نے نبیوں تو بعد ابو بکر نال افضل انسان وکھیا ہی نہیں رب نے بھی دسیا کہ من النبیین و صدیقین نبیوں دے بعد صدیق دا مقام ہے بھائی قرآن دی وانڈ بیکھو نا نبیوں دے بعد اللہ نے صدیقہ دا ذکر فرمایا پڑھا پھر قرآن سنی باندھا پتر بولے گا جو سبحان اللہ اللہ نے رجا فرمایا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین پروردگار نے فرمایا ایمان والو تقوی اختیار کر جو نالے صدیقہ دے نال ہو جاؤ نالے صدیقہ دے نال ہو جاؤ انسان نماز وچ بھی دعا کر دے یا اللہ مینوں سیدھا رستہ وکھا او رستہ جڑا نبیاں صدیقاں تے شہیداں تے ولیاں دا ہے اللہ بھی نالے قرآن جو فرما رہا ہے اے ایمان والے ہو اللہ کو ڈر جاؤ تقوی اختیار کر جاؤ نالے صدیقاں دے نال ہو جاؤ نالے صدیقاں دے نال ہو جاؤ او جتے نبی دا ہر یاری صدیق ہے پر میں ہوتا ذکر کرنا ہے جڑا صدیق اکبر او جو نبی دا ہر یاری صدیق ہے پر اساں تے صدیق اکبر دا جو ذکر چھیڑی بیٹھ جا ان جو تے عمر بھی صدیق ہی ہے سچا ہے نا بھائی ان جو تے حضرت عثمان غنی بھی صدیق نے ان تے مولا علی بھی صدیق نے
پر ابو بکر صدیق اکبر ہے، صدیق اکبر ہے۔ نوجوانوں، اللہ رب العزت نے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فضیلت عطا فرمائیا۔ کوئی صحابی آپ صحابی ہو دا باپ صحابی نہیں، کوئی صحابی آپ صحابی ہے او دا پتر صحابی نہیں، کوئی صحابی آپ صحابی او دا باپ صحابی ہے او دا پتر صحابی ہے، پتر صحابی نہیں۔ 1,24,000 نبیاں دے جتنے بھی صحابہ نے، ان تمام صحابہ وچوں ایک کوئی ابو بکر صدیق ہے جڑا آپ بھی کملی والے دا صحابی ہے، جدا باپ بھی کملی والے دا صحابی ہے، جدا پتر بھی کملی والے دا صحابی ہے، جدا پتر بھی محمد عربی دا صحابی ہے، جدیاں 4 نسلہ تے پشتہ محمد عربی دے صحابی نے۔ سارے نبیان دے صحابہ جو ایک کوئی صدیق ہے، اے او ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہے جنہیں اپنی زندگی دی ہر چیز مصطفیٰ دے جوڑیاں تو بار دیتے۔ اے او ابو بکر صدیق جنہیں ساری زندگی اپنے قول اپنے فعل دے نال ایک بار بھی محمد نو تکلیف نہیں دیتی۔ میں دوبارہ جملہ بولنا تو انہوں سمجھ آجے میں کتنا بڑا جملہ بولیا۔ اے او ابو بکر صدیق ہے جنہیں ساری زندگی اپنے قول تے اپنے فعل دے نال مصطفیٰ نو کدے تکلیف نہیں دیتی۔ بس ایک ہے نا جی میں تسی راضی ہو جی، آج جی میں تسی راضی ہو۔ صلح حدیبیہ دا موقع آیا نا تے کافرہ مکے والے نال جدوں حضور نے صلح کی تھی نا مقام حدیبیہ تے کافرہ نے شرطاں بڑیاں ڈاڑیاں رکھیاں، بڑیاں ڈاڑیاں شرطاں رکھیاں۔ نبی کریم نے کافرہ دیاں ساریاں شرطاں ہی مان لیاں۔ حضور اپنی نگاہ نبوت فراست نبوت نہ ویکھنے سنا کہ اس صلح حدیبیہ دے بعد سانو مسلمانوں نو فائدے بڑے ہونے نے، مگر وقتی طور تے یہ لگ رہا سی کہ مسلمان پسرے نے ایڈیاں ڈاڑیاں شرطاں کافرہ نے صلح حدیبیہ چ رکھیاں۔ میں تفصیل نہیں عرض کردہ، بس ہی کوئی عرض کردے میں شرط ای بھی سی کہ اگر کوئی کافر مکے دا مدینے بھول کے ٹر جاوے تو مسلمانوں نو مکے والے نو واپس کر دیں گے، پر جے کوئی مدینے دا مسلمان مکے آ گیا تو کافر انہوں واپس نہیں کرنے۔ حضرت ابو جندر رضی اللہ تعالیٰ عنہ بھی قیدی سن نہ دینا چاہیے، اس ویلے قیدی سن مکے جدو یہ تحریر لکھی جا رہی سی تے آپ اپنی بیڑیاں توڑ کے نہ تو اس ویلے آگئے تے اجے تحریر لکھی جا رہی ہے، جے دستخط ہوئے نہیں تے ایک قیدی قید جو نکل کے تے اتھے حاضر ہو گئے تے مکے دے کافر آکھا آ ویکھو جی اے ساڈا معاہدہ ہو رہا ہے کہ جیڑا مدینے دا مسلمان مکے گرفتار ہوئے گا واپس نہیں کیتا جائے گا، تے ابو جندر نو واپس کرو۔ میرے نبی فرمایا چپ کر کے واپس لگا جا، جاؤ مکے جا، قید جا کے ہو جا۔ ایڈیاں ڈاڑیاں شرطاں حضرت سیدنا عمر فاروق نے بھی عرض کی تھی کملی بالیا انج تے کافر سمجھن گیا سی نقلوں ڈر گئے جدو سارے صحابہ نبی خیال آیا ایڈیاں ڈاڑیاں شرطاں تے اسی صلح کیوں پہ کرنے اس ویلے ایک کوئی صدیق سی جیڑا محمد چہرے والے ویکھی جا رہا تے ایک کہی جا رہا کملی والے جی میں تسی راضی ہو، جی میں تسی راضی ہو، تکلیف ہی نہیں دیتی ساری زندگی مصطفیٰ نو کہتے آج جی میں تسی راضی ہو۔ نبی پاک ہجرت کر کے جدو معراج کر کے آئے نا تے سرکار واپس رہے تھے، جبریل امین علیہ السلام نو حضور نے فرمایا جبریل میں نو راتو رات تو عرش الہی تے لے گیوں تے راتو رات ہی واپس چھوڑ چلے، نہ کسے جاندہ ویکھیا تے نہ کسے تے کون مننے گا میں معراج کر کے آیا، میں تے رب نو ویکھ کے آیا۔ موسیٰ علیہ السلام گئے سن 70 بندے نال لے کے جدو اللہ نو ویکھن گئے نا کوہ تور تے 70 بندے گواہ نال لے کے گئے۔ فلما تجلى ربه للجبل جعله دكا وخر موسى صائقا، اللہ نے جدو پہاڑ تے اپنی تجلی رکھی کوہ تور جل گیا، اس 70 بندے مر گئے۔ موسیٰ علیہ السلام بے ہوش ہو کے زمین تے تشریف لے جائے، جدو آپ اٹھے تھے آپ نے ویکھیا 70 گواہ جڑے میں لے کے آیا ساؤں تے سارے مر گئے۔
عرض کی تھی یا اللہ میں تے 70 بندے گواہ لے کے آیا سائیں میری قوم نو جا کے دسن گے کہ میں اللہ نہ گلاں کرنا اے جا کے گواہی دین گے میں رب نو ویکھ کے آیا تے جے اے مر گئے تے میریاں گواہیاں کون دے گا یا اللہ انہاں نو زندہ فرما اللہ نے دوبارہ زندہ کر دیتے موسیٰ کلیم جدو 70 گواہاں نو لے کے قوم وچ آئے تے آپ نے فرمایا میری قوم اے پوچھ لو انہاں کولو اے ویکھ کے آئے جے میں رب نہ گلاں کیتیاں میں رب دی تجلی ویکھ کے آیا قوم نے جدو 70 گواہاں ول ویکھیا تو 70 دے 70 ہی مکر گئے کہنے لگے کوئی نہیں ویکھیا موسیٰ نے رب دی تجلی کوئی نہیں رب نہ گلاں کیتیاں مکر گئے موسیٰ تے 70 گواہ لے کے گئے او ویکھ کے مکر گئے تے کملی والے میں راج کر کے آئے تے آپ نے فرمایا جبریل کلے ہیں لے گئے ہوں تے کلے ہیں چھوڑ چلے ہیں نہ کسے جاندہ ویکھیا تے نہ کسے آؤندہ ویکھیا تے کون مننے گا میں راج کر کے آیا تے جبریل عرض کی تھی سونیا کوئی مننے نہ مننے ابو بکر صدیق تے مننے ہی مننے واہ صدیق تیری عظمت نے سار جاواں اس ویلے بھی جدو اپنے نبی خیال آیا کئی لوگ کلمہ چھوڑ کے مرتد ہو گئے میراج دی رات جدو حضور واپس آئے نا تے فرمایا میں رات مسجد اقصی گیا بھی تے آیا بھی میں رب نو ویکھ کے بھی آیا تے کئی مسلمان جڑے کچے ایمان والے سانو مرتد ہو گئے کلمہ چھوڑ دیتا کہنے لگے باقی سب کچھ منیا جائے گا نہیں من سکدے اسی اے نہیں من سکدے اس ویلے ایک کوئی صدیق اکبر ہے جنہیں اے بھی نہیں آکھیا کہ میں کملی والے نو پوچھ کے آواں کہ حضور تساں آکھیا کہ نہیں جدو لوگاں نے آکے دسیا نا ابو جہل ورگیاں کہ تیرا نبی کہندا میں راتی رب کھل گیا ساں تے ہنس کے فرمان لگے اچھا حضور نے فرمایا ہے ٹھیک ہی فرمایا ہے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آ جائے ہاتھ نہیں چکنا مت کدھرے کو شہید نہ ہو جائے زور لگا کے بولو سبحان اللہ جڑا ابو بکر والا او بولے سبحان اللہ میں دیکھ در پڑھیا کرنا وا ابو بکر تو تن من پار دیوان ابو بکر تو تن من پار دیوان ابو بکر تو تن من پار دیوان جن رکھیا نال حسایاں نے نوجوانوں انج نبی دے نال کہ اللہ نے بھی رجا فرمایا من النبیین و صدیقین نبی دے نال صدیق دا مرتبہ رکھیا نبی دے بعد صدیق دا مرتبہ رکھیا اللہ نے قرآن کے فرمایا لا تحزن ان اللہ امانا جدو خارج کملی والے نے فرمایا ابو بکر غم نہ کری ابو بکر حزن نہ کری رب ساڈے نال اس ویلے خارج دو ہی شخصیتان ایک کملی والا ایک ابو بکر صدیق نے پر نبی پاک فرما رہے نے ابو بکر غم نہ کر رب ساڈے نال او اینا نبی دے نال کہ رب نے فرمایا ابو بکر تے تو نبی دے نال تے رب تیرے نال او اینا نبی دے نال ابو بکر تو تن منوار دیواں جنہوں رکھیا نال ہے سائیاں نے گرامی قدر حضرات او صدیق اکبر مسجد نبی دے اندر نا صحابہ نے ارد گرد گھر سا نا مسجد نبی دے تے صحابہ نے اپنے گھران دے بچ نا کھڑکیاں دیواراں بچ مسجد نبی وال کھول کے رکھیاں سن کھڑکیاں پتہ کیوں حضور نو ویکھن واسطے کھڑکیاں سی تے حوالی رکھنے نا انہاں مسجد وال کھڑکیاں رکھیاں سن حضور نو ویکھن واسطے ایک دن میرے نبی مسجد نبی چاہے تو حضور نے فرمایا ساری کھڑکیاں بند کر دو بس او کھڑکی کھلی رہے او کھڑکی پتہ کدی سی ابو بکر صدیق دی اچھا بولو یار سبحان اللہ او کھڑکی صدیق اکبر دی فرمایا ساری کھڑکیاں بند کر دو بس ابو بکر صدیق دی کھڑکی کھلی رہے ایو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جڑا نبی دے بعد دوسرا ہے تے امت دا پہلا ہے
جڑا ثانی سنین اذ ہما فی الغار یار غار مصطفیٰ ابو بکر صدیق نے نا ایک دن حضور دے سامنے بیٹھ کے عرض کی تھی یا رسول اللہ میں نے 3 چیزاں بڑیاں پسند نے فرما کیڑی کیڑی او دے عشق دا مرتبہ ویکھ پہلی چیز جڑی ابو بکر نو پسند ہے نا عرض کی تھی یا رسول اللہ النظر الی وجہ رسول اللہ میں نے پہلی چیزیں پسند ہے کہ اکھ میری ہوئے تے وجہ رسول اللہ ہوئے چہرہ مصطفیٰ ہوئے تے میری اکھ جڑی ہے نا میں ٹک ٹکی لگا کے بس کملی والے تو ہڈی ذات والے ویکھ خدا ہی رواں میں نے بڑا پسند ہے انہیں پھر اس گل نو انج پورا کیتا کہ صحابہ فرماتے نے 2 ہی شخصیات ایسیاں سن جنہ دا جدو دل کردا ٹک ٹکی لا کے نبی وال ویکھ لیندے سن اور کسی دی جرت نہیں سی ایک ابو بکر صدیق تے عمر فاروق رضی اللہ تعالی یہ 2 شخصیات سن جدو دل کردہ نبی دے چہرے وال ویکھ دے اور کسی دی جرت نہیں تے آپ فرماتے نے میں سب تو زیادہ پسند ہے کہ میں ہر ویلے نہ حضور دے چہرے وال ویکھدا رہواں ایک گل پھر ادو پوری ہوئی جدو ہجرت دی رات غار ثور چ لے کے نا کلے آئی نبی نو کلے آئی لے گئے تے 3 دن تے 3 راتاں یار نو لٹا لیا گودے چ تے آ ویکھیا جے میرے وال سیال کوٹ دے رہن والے اس طرح نا صدیق نے چلیے حضرت پیر باہو دے دربار ہوتے بھئی اسی تے لکھ روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہیں نا ہے نا انہیں تے ہجرت دی رات کعبہ ہی چھڑ دیتا ہجرت دی رات کعبہ چھڑے انہوں پتہ سی کعبے چک نماز پڑھیے تے لکھ نماز دا ثواب ہے انہیں لکھ وال ویکھیا نا کعبے وال ویکھیا انہیں بیت اللہ چھڑ دیتا پر رسول اللہ نہیں چھڑیا پتہ کیوں چھڑ دیتا انہوں پتہ سی کہ اوتھے تے ایک نگاہ کریے تے حاج دا ثواب ہونا نا اوتھے تے حاج دا ثواب ہے تے ایتھے آرے باندے سلطان نے فرمایا اے تن میرا چشمہ ہووے کہ میں مرشد ویخنا رجا لکھ جسمہ ہک کھولا ہک کجا ایک نہ دٹھیا من صبر نیا بے اور کدے والے بھجا میرا کامل باہو میں نہ لکھ کروڑا جا ہجرت دی رات کعبہ چھڑیا یار نہیں چھڑیا کیوں اوتھے ایک حج تے غار چ لے جانا نا تے کلیاں ویکھاں گا تے لکھ کروڑاں حجاں کاش جمعہ نہ ہوندہ لنگر ہوندہ تے تسی بول دے ہیں سبحان اللہ سبحان اللہ مرشد دادی دار بے باہو میں نو لکھ کروڑاں حجاں ہو اکھیا سونے میری زندگی دی سب تو بڑی تمنا ہے کہ اکھ میری ہوئے تھے چہرہ میرے محبوب دا ہوئے تے میں ویکھی جاواں کچھ دنہ تو دل اے میرا کٹیا وٹیا رہندہ ہے میں جیڑی سونی صورت ویکھاں چولا تیرا ہی پہندہ ہے انہوں ہر چیز چی مصطفیٰ دی صورت نظر آن دی انہیں ایسا مصطفیٰ دی ذات اپنی ذات نو گم کر دیتا اتنے بڑی طویل داستان ہے نا میں انشاءاللہ ہن جمعہ دے آغاز کر لیا حضرت سیدنا صدیق اکبر دی انشاءاللہ شخصیت مختلف پہلووں تے گفتگو کرانگے آج آپ دے نا شخصیت پاک دے چند پہلو میں عرض کرا دوسری چیز میں نے پسند ہے آپ نے فرما دینے کہ میری دوسری بڑی دل دی تمنا کہ مال میرا ہوئے تے خرچ کملی والا کرے
کیسی تمنا ہے؟ مال میں کماواں، دولت میری ہوئے تے خرچہ کملی والا کرے۔ دل کر دے اپنی کمائی کوئی خرچ کرے نہیں نا، انہیں ذات مصطفیٰ اپنی ذات نو انج گم کر دیتا۔ اکھا میرا دل کر دے کملی والا، دولت میری ہوئے، مال میرا ہوئے تے خرچے کملی والا۔ حاضرین محتشم 40,000 دینار سن، 40,000 درہم سن حضرت ابو بکر صدیق کو جس دن آپ نے کلمہ پڑھے، یہ مکہ دے امیر ترین شخص سن، سب تو بڑے تاجر سن مکہ۔ 40,000 درہم سن اس دن گھر وچ جس دن کلمہ پڑھیا۔ جس دن ہجرت کی تھی اس دن صرف 5,000 سن۔ کتنے اڑائے مصطفیٰ دیاں زلفاں دیاں؟ 35,000۔ 5,000 کول سن سارے کملی والد نہ لے کے ٹور پہ کہ کدھرے لوڑ پہ جے گی راہ وچ۔ گھر وچ حضرت ابو بکر صدیق دے ابا جان حضرت ابو قحافہ نے کلمہ نہیں سی پڑھیا تے اکھاں تو نبی نے سن حضرت ابو قحافہ تے پوتری نو حضرت ابو بکر صدیق دی بیٹی حضرت اسماء بنت ابو بکر نو کہنے لگے آپ ٹر گیا نا تے تیاں دا خیال بھی نہیں کر کے گیا، پیسہ بھی گھر تیاں واسطے کوئی نہیں چھڑ کے گیا، ایڈا نبی دا عشق لگا ہے، ککھ نہیں تیاں لے بھی چھڑ کے گیا۔ تے بیٹی نے پتہ کی کیتا، او گھڑا جدے جو پیسے رکھے ہوندے سن نا، او گلہ او دے وچ پا کے نا کینکریاں تے اوپر رکھ کے کپڑا تے دادا جی دا ہاتھ پھاڑ کے نا تے کپڑے دے اوپر لگا کے فرما دے چھڑ کے گئے نے ساڑھے لئی۔ جنہوں سمجھ آئی وہ بولے سبحان اللہ۔ پتہ لگے ابو بکر ہی نہیں، انہیں اولاد نو بھی محمد انجدہ دیوانہ بنایا نا۔ برداشت ہی نہیں بچیاں بے کیتا کہ دادا جی حضور دے خلاف کو گالی سوچن، کینکریاں رکھ کے اوپر کپڑا ڈال کے بیٹی کہنے لگی ویکھو نا دادا جی حضور ساڑھے لی ابو جی چھڑ کے گئے نا پیسے چھڑ کے گئے نا۔ واہ ابو بکر تیری عظمت و نثار، اکھیا مال میرا ہوئے تے خرچ محبوب تے کراں۔ حضور علیہ السلام نے تائیوں ارشاد فرمایا اور میں حدیث پاک وچ پڑھے، کملی والے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا مال انج خرچ کر دے سن جی میں بندہ اپنا مال خرچ کر دے۔ بھئی اپنا مال بندہ پوچھ کے کسی نے خرچ نہیں نہ کردہ، حضور بھی کہتے پوچھے ہی نہیں۔ صدیق اکبر دا مال حضور اپنا مال سمجھ کے خرچ کر دے سن۔ تائیوں میرے نبی نے فرمایا محمد تے جن نے بھی احسان کیتا میں سارے دے بدلے دنیا تے ادا کر چلیاں، صدیق دا ادھار رکھے قیامت نو ادا کرا کے، صدیق دا ادھار رکھے ایک قیامت نو ادا کرا گے۔ تائیوں قدمت بھوک دے موقع دے جدو سارا مال لے کے آگے، گھر وچ سوئی بھی نہ چھڑی۔ میں کتاباں دے اندر پڑھیا غزوہ تبوک دا ویلا آیا، صدیق اکبر نے سارا مال اکٹھا کر کے ڈیر لگایا، اپنی دیواراں نو اندھیرے چ ہاتھ لگا دینے کہ دیوار دے اندر کوئی سوئی بھی رہ گئی، کدھرے عشق دا چور نہ ہو جاواں۔ سوئی تک لگے آ گئی، سوئی تک لگے آ گئی۔ جدو لباس دی واری آئی اپنے کپڑے اتار کے بوری پہن لئی کہ بوری نو پٹنا دی جگہ کنڈے لگا لے، حضور دی بارگاہ چ لے کے آئے۔ نبی پاک نے بیٹھ کے فرمایا ابو بکر گھر والے لکھی چھڑ کے آئے، عرض کی تھی رب دا رسول چھڑ آیا۔ اجے تے نبی نے فرمایا سی گھر والے لکھی چھڑ کے آئے، یہ کملی والے پوچھ لیں گے اپنے لکھی چھڑ کے آیا۔ اجے تے آکھیا گھر والے لکھی چھڑ کے آئے تے آکھیا رب رسول چھڑ آیا تے جے کدے پوچھ لیں دے اپنے لکھی چھڑ کے آئے۔ ہورے صدیق کیویں دا جواب دیندا، تیرے عشق رسول تو صدقے جاواں۔ حضرت صدیق اکبر جدو بوری پا کے نا بوری پہنی اس رکھ کے بکل مار کے نا بوری دی تے بٹنا دی جگہ کنڈے لگائے، یعنی اپنے تن دا لباس بھی اتار کے لے جائے۔ حضرت صدیق اکبر دا بڑا قول مشہور ہے، آپ فرما دینے کہ لوگاں دی زکاة اے وے کہ 100 چوں 2.5 روپے رب دی بارگاہ چ دے دینے، 100 چوں 2.5 روپے زکاة ہے نا۔ فرما دینے صدیقاں دی زکاة اے وے کہ وہ سارا یار دیاں ظلفاں تو بار دے، صدیقاں دی زکاة اے وے وہ سارا مال محبوب دیاں ظلفاں تو بار دے۔ جدو صدیق اکبر بوری پہن کے آئے نا، تھوڑی دیر دے بعد جبریل آئے تھے، آپ نے بھی نا بوری پہنی،
تے بٹنا دی جگہ حضرت جبریل امین نبی نے کنڈے لگائے. نبی پاک نے فرمایا اج نوری لباس کتھے میں جی؟ اج نوری لباس کتھے میں؟ عرض کی تھی مدینے دے حوالیا اج میں ہی نہیں ذرا آسمان وال نگاہ اٹھا کے تے ویکھ. اسرا حضور نے آسمان وال ویکھیا تے اج زمین نہیں آسمان دے تے عرش دے سارے فرشتیاں بوری پائی. بوری دا لباس. میرے آقا علیہ السلام نے فرمایا جبریل آکی اتھے صاحب 7 سنابل نے بڑی محبت دی بات لکھی. آپ فرماتے ہیں کہ دن اللہ دے نبی حضرت موسیٰ کریم علیہ السلام نے فرمایا میرا دل کردہ ربا میں تیرے فقیران چلا جاواں. تے آپ نے نا فقیران والی گدڑی پا لی. فقیران والی گدڑی پائی. صاحب 7 سنابل لکھ دینے کہ اس دن فرشتیاں نے گدڑی نہیں پائی پر جدو صدیق نے بوری پائی نا تو رب نے حکم فرمایا سارے فرشتے آج بوری پاؤ تو میرے صدیق دی سنت ادا کرو. جبریل جڑے ویلے بوری پہن کے آگئے عرض کی تھی کملی والے میں اللہ تا پیغام اج لکھے آیا اور اج پیغام تو آدھے لئی نہیں آج ابو بکر صدیق لی لکھے آیا. ابو بکر نے میرے نبی نے فرمایا جبریل کھڑے نہیں تیرے لئی پیغام اللہ دا لکھے آئے نہیں. رو کے عرض کی تھی سونے میرا رب کی کہندہ ہے. عرض کی تھی کملی والے اللہ فرماندہ صدیق نو پوچھو بوری پا کے راضی ہے کہ نہیں. جڑے ویلے صدیق نے نہ سنیا صدیق دیاں چیخاں نکل گئیاں. عرض کی تھی یا رسول اللہ میرے اللہ نو میرا پیغام دے دے ہو میں بوری پا کے بھی راضی ہوں میں مال لٹا کے بھی راضی ہوں میں یار پیچھے مارا کھا کے بھی راضی ہوں. کملی والے میں تیرے پیچھے تانا مانا دھنوار کے راضی ہوں. میرے رب نو پوچھ راضی ہیں کہ ناراض ہیں. اللہ نے فرمایا ابو بکر رضی اللہ عنہم ورضوان. اللہ نے فرمایا ساری دنیا رب دی رضا مانگ دی ہے میں رب اعلان کرنا میں اللہ تیرے تے راضی ہوں. عرض کی تھی اللہ جے تو بوریاں چی راضی ہیں تے جے تو انج راضی ہیں میں ساری زندگی بوری پا کے گزار. کہ تم نے انج بیخ کے راضی ہیں میں ساری حیاتی ہیں بھی گزار دے ہوں. جنہ دکھاں وچ دل بر راضی سکھ انہاں تو وارے دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے. آکھے جے تو بوری ویچ ویخ کے راضی ہیں میں ساری زندگی بوری چی گزار دے ماں. یہ صدیق گرامی قدر حضرات تیسرا فرمایا کملی والیا میری تیسری تمنا ہے کہ بیٹی میری ہوئے تے بیڑا نبی دا ہوئے. اما خدیجۃ الکبریٰ دے وصال پاک دوبا جدو حضور نے پریشان رہنا نا تے حضرت سیدنا ابو بکر صدیق اپنی بیٹی عائشہ صدیقہ دا دامن پکڑیا تے نبی دی بارگاہ چلے آئے. عرض کی تھی کملی والے میری بیٹی خدیجہ دا نیم البدل تے نہیں ہو سکتی پر کملی والے میں اپنی بیٹی دا نکاح تو آڑے نہ کرنا چاہنا. مدینے دے تاجدارہ مدینے دے حوالیا میری بیٹی تیرے غم گساری تے کر لوے گی. کملی والے میں اپنی بیٹی لے کے آیا دینا نکاح فرماؤ یا رسول اللہ میں تو انہوں دکھی نہیں بیک سکتا. انہیں زندگی دیاں 3 تمنا سن کہ میری اکھ ہوئے نبی دا مکھ ہوئے مال میرا ہوئے تے خرچ کملی والا کرے تے تیسرا فرما بیٹی میری ہوئے تے بیڑا رسول عربی دا ہوئے. گرامی قدر حضراتوں نے اپنے عشق نو انج پورا کیتا کہ اپنی زندگی دی ہر تمنا مصطفیٰ دیاں ظلفاں تو وار دیتی. میاں صاحب فرماتے نے قطرہ ونج پیا دریاوے پھر وہ کون کہاوے جدے تے اپنا آپ گواوے آپ اوہو بن جاوے. انہیں مصطفیٰ دی ذات تو انج ذات نو گم کی تفنا پھر رسول ہی ہوگے. حضرین محتشم اگلے جمعہ المبارک نو بھی انشاءاللہ اسی حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی ذات ہی گفتگو کرانگے. گزشتہ جمعہ المبارک تو اسی نبی کریم علیہ السلام دے خلیفہ اول امیر المؤمنین فنا پھر رسول عاشق رسول حضرت سیدنا و مولانا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ صدیق اکبر
آپ دی سیرت طیبہ دے چند گوشے آپ احباب دے سامنے میں گزارش پیش کر رہے ہیں۔ آیت مبارکہ بھی آپ دی سیرت طیبہ دے حوالہ نالے رب تعالیٰ نے فرمایا کہ وہ لوگ او مہاجرین جنہاں نے اپنے گھرانوں اور اپنے مالانوں اللہ دی رضا واسطے چھوڑیا اور انہوں نے اپنے گھراں تو نکال دیتا گیا۔ یبتغون فضلا من اللہ ورضوانا، ہر وقت اللہ دا فضل تے دی رضا نو تلاش کر دیں۔ وینصرون اللہ ورسولہ، اللہ اور اس دی رسول دی مدد بھی کر دیں۔ اولئک هم الصادقون، اللہ نے ارشاد فرمایا کہ یہی لوگ نے جڑے راست باز نے، جڑے سچے لوگ نے۔ نبی کریم علیہ السلام تو بعد صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین نے اسے ہی دن جس دن نبی کریم دا وصال پاک ہویا، حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے دستے حق پرستو تے بیعت فرما لی۔ صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین دا خیال اسی کہ اسی نبی کریم دے بعد ایک لمحہ بھی، ایک دن بھی اپنے سرپرست اور اپنے خلیفہ تو بغیر نہیں گزارا گے۔ خلیفہ وہ ہوندہ ہے جڑا اپنی قوم دا نگہبان ہوئے، اللہ دے عطا کیتے مالوں لوگاں وچ برابر تقسیم کرے، اللہ دیاں حداں نو قائم رکھے، لوگاں دی ضروریات دا بھی خیال رکھے۔ خلیفہ وہ ہوندہ جڑا اپنے صدر دا، اپنے رہبر دا نائب ہوگے، انہوں خلیفہ کیا جاتا ہے۔ ابو بکر صدیق او خلیفہ ہے جدی خلافت دے اتے انہاں لوگاں نے اجتماع کیتا، جمع کیتا، اکٹھے ہو گئے جنہوں اللہ نے فرمایا اولئک هم الصادقون، اللہ نے فرمایا کہ وہ سچیاں دی جماعت ہے، وہ سچے لوگ نے۔ تو جنہاں دی سچائی دا اللہ کریم اعلان فرمائے کہ وہ سچے لوگ نے اور راست باز نے، وہ کدے جھوٹ تے اکٹھے نہیں ہو سکتے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی خلافت تے اور خلیفہ بلا فصل ہوتے اور خلیفہ اول ہوتے، امیر المومنین ہوتے اور خلیفۃ الرسول ہوتے، انہاں لوگاں نے اکٹھ کیتا اور سارے راضی ہو گئے جنہوں اللہ نے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ، جنہوں اللہ نے فرمایا کہ میں انہاں تے راضی ہو گیا۔ او جڑے اللہ دی رضا والے، جڑے اللہ نو راضی کیتی بیٹھے نے، اور اولئک هم الصادقون نے، جڑے سارے سچے نے۔ انہاں چو کسے نے بھی ابو بکر صدیق دی خلافت دے انکار بھی نہیں کیتا، شک بھی نہیں کیتا، اعتراض بھی نہیں کیتا۔ انہاں وچ سارے صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین موجود ہیں، اور ان صحابہ وچ حضرت سیدنا مولا علی المرتضی شیر خدا بھی موجود ہیں۔ ابو بکر دی خلافت کسی نے اعتراض نہیں کیتا، اودیا کافی وجوہات ہیں۔ آج میں حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی خلافت ہوتے چند گزارشات پیش کرنی ہیں۔ گرامی قدر حضرات، نبی کریم علیہ السلام دی جدو حیات طیبہ دے آخری دن سن، ظاہری حیات طیبہ دے، اور بخار دی شدت دی وجہ تو نبی کریم علیہ السلام کو نماز پڑھن واسطے نہیں آیا جا رہا۔ اس ویلے حضور علیہ السلام نے فرمایا کہ میرے ابو بکر نو کہو لوگوں نو نماز پڑھا دے۔ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے بابا جان بڑے رقیق القلب نے، بڑے نرم دل نے، انہاں کلو نبی دے مصلی تے کھلو کہ نبی دے بغیر نماز نہیں پڑھی جانی۔ یا رسول اللہ میرے بابا رو بن گئے، تسی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نو فرما دیو نماز پڑھا دیں کیونکہ انہاں دا دل تھوڑا سخت ہے۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ میں حکم دے رہا کہ ابو بکر نو کہو نماز پڑھاوے۔ سارے صحابہ موجود ہیں مگر نبی کریم دا اسرار حضور بار بار فرما رہے نے ابو بکر نو کہو نماز پڑھائے، ابو بکر نو کہو نماز پڑھائے، ابو بکر نو کہو نماز پڑھائے۔
اے او صدیق اکبر خلیفۃ الرسول ہے جنہیں میرے آقا علیہ السلام دی حیات طیبہ جو 17 نمازہ محمد مصلی تے کھلو کے صحابہ نو پڑھائیاں نے تائیوں تے مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ اے ابو بکر اللہ دے نبی نے توہانو ساڑے دین واسطے پسند کیتا اساں توہانو اپنی دنیا واسطے پسند کر لیا ہے یعنی جڑا نبی دے مصلی تے نبی دے بعد وارث ہے کیا اس بات دا حقدار نہیں کہ نبی دے بعد نبی دی خلافت دا بھی وارث ہو گئے اسے بات تے نبی کریم علیہ السلام نے صحابہ نو اشارے عطا فرما دیتے ہی او باسی جدے تے صحابہ دا جماع سی صحابہ دا اکٹھ سی کہ نبی دے بعد اگر کوئی مقام والا ہے تو ابو بکر صدیق ہے یہ دیتے نبی کریم علیہ السلام دی اہل بیت اطہار حضور دی آل نبی کریم علیہ السلام دے قرابت والے اور صحابہ کے بار اس وقت دے اندر جتنے بھی انسان مسلمان موجود سن انہاں سارے دے اس بات اتفاق سی کہ نبی دے بعد نبی دے مصلی تے نبی دی خلافت دا حقدار صرف ابو بکر صدیق ہے گرامی قدر حضرات میں پڑھوں قرآن بھائی میرے انتہائی معزز اور محترم بزرگ ماشاءاللہ جناب ڈاکٹر محمد ضیاء اوان صاحب امریکہ تو یو ایس اے تو تشریف لے کے آئے نے میرے نا بڑی محبت فرماتے ہیں اور بڑی ترینہ محبت ہے میری آپ دے نال ڈاکٹر صاحب کی آخر کے کیاسی صاحب میں توانیاں صرف ویڈیوز ویکھنا تے اتھے تو بڑی سبحان اللہ دی آواز آن دی ہے تے اتھے میں آیا لائیو تے بندے بول دے نہیں تھوڑا جا ہو رولا بولو بار آواز نہیں جانی چاہیے کوشش کرو بلا اچھا بولن دی سبحان اللہ میرے کو اور بڑے درینہ دوست جناب بھائی محمد ندیم صاحب بھی یونان تو عمرہ بھی ڈائریکٹ کر کے آئے نے پھر اور بھی ایک ماشاءاللہ رحیم یار خواہ تو میرے بڑے پرانے دوست بھائی شفاق صاحب بھی تشریف قرب و جوار تو تمام محباب تو سی تشریف لے آئیو اللہ تبارک و تعالی سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے نصیب فرمائے اور میں پڑھا قرآن صدیق دی خلافت ہوتے کہ صدیق ہوئے جڑا افضل الخلق بعد الانبیاء آئے صدیق یہ شخصیت ہے جڑے نبی کریم علیہ السلام بعد حضور دے مصلی تے حضور دی خلافت دا حقدار سی اس بات نو صحابہ کے بار سمجھ چکے سن گرامی قدر حضرات اللہ کریم نے رجاء فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا اللہ نے رشاہ فرمایا او جڑے محمد رسول اللہ دے نال نے علماء نے فرمایا دے تو مراد حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی ذات جدو نبی کریم دی حیات طیبہ دا آخری بیلا آیا فرما ابو بکر نو کو نماز پڑھائے جڑے بلے پیغام مسجد نبی دی اندر آیا سارے صحابہ کے بار موجود نے صدیق اکبر نبی دے مصلی تے کھڑے ہو گئے نالے روئی جا رہے نالے نماز پڑھائی جا رہے نالے روئی جا رہے نالے نماز پڑھائی جا رہے ایک رکعت پڑھی دوسری پڑھائی جا رہی اچانک نبی پاک نے اپنے حجرے دی کھڑکی دا پردہ اٹھایا نبی کریم نے جڑے ویلے پردہ اٹھایا کیونکہ مالی دا دل کردہ میں بیکھا میرا باغ کنا پھلیا پھلے ہیں نالے نبی کریم نے کھڑکی دا پردہ ہٹایا کہ میں بیکھا او کون ہے جڑا میرے ابو بکر دی خلافت من دے او کون ہے جڑا میرے صدیق نو میرے مصلی دا وارث نہیں سمجھدا دیکھا کون ہے جڑا میرے صدیق دے پیچھے نماز نہیں پڑھدا او کیڑا خوشبخت ہے جڑا صدیق دے پیچھے نمازاں پہ پڑھدا نبی کریم نے اپنی کھڑکی دا پردہ ہٹایا صحابہ نے نماز پڑھ دیا اپنے چہرے نبی وال کر لے او عبادت خدا دی کر رہے سن زیارت مصطفیٰ دی کر دے سن امام بخاری فرما دینے جے کدے دو گھڑیاں میرے نبی پردہ نیچے نہ کر دے صحابہ نے نمازاں توڑ کے نبی وال دوڑ لگا دینی سی نبی کریم نے جدو اپنا باغ بے خیال اے مالی دا کم
پانی دینا او پر مشکاں پاوے تے مالک دا کم پھل پھل لانا او لاوے یا نہ لاوے 23 سال جڑے اسلام دے بوٹے نو میرے نبی نے اپنے خون مبارک دے نال اپنے جگر دے خون دے نال پالیا اج پاک میرے نبی نے اپنی اکھاں دے نال ویکھیا کہ میں ٹر چلیا میرے مصلی دا بار صدیق بھی موجود ہے او جنہاں دی تربیت میں کیتی ہے او صدیق دے پیچھے نماز بھی پڑھی جا رہے کسی نے صدیق دے اختلاف بھی نہیں کیتا نوجوانوں نبی کریم علیہ السلام نے جڑے ویلے پردہ نیچے کر لیا جدو کملی والے دا دنیا تو انتقال ہویا میرے نبی نے دنیا تو پردہ فرمایا اسے دن صحابہ نے ہتھاں تے ہاتھ رکھ کے ابو بکر دی بیعت کر لئی نبی کریم نو دفن کرن تو پہلے ابو بکر دی بیعت کر لئی کیونکہ صحابہ فرماندے نے اسا ایک دن بھی نبی دے خلیفہ دے بغیر گزارنا برداشت نہ کیتا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم دے وصال دے بعد خلیفہ بن گئے مصلی تے کھڑے ہو گئے نبی دے منبر تے بیٹھ گئے جیڑا پہلا خطبہ دیتا مختصر خطبہ مگر ایڈا جامع خطبہ ارشاد فرمایا آپ نے فرمایا تسا مینوں نبی دے مصلی دا نبی دے منبر دا وارث بنا دیتا ہے نبی کریم دے بعد تسا میرے تے اعتماد کیتا آپ نے فرمایا میں تواڈے چوں سارے چوں کمزور ہاں پر جے کوئی کسے دا مال کھاوے فرمایا پھر میرے نالو تگڑا کوئی نہیں آپ نے فرمایا کسے غریب دا مال نہیں کھان دیواں گا فرمایا جے میں محمد دی اطاعت کراں پھر میری اطاعت کرے آج میں نبی کریم دی اطاعت نہ کراں فرمایا میری سرزنش بھی کرے آج فرمایا پھر میرا بھی حکم نہ منے آج اونی دیر میری منے آج جنی دیر میں محمد دی مندا رواں گا صدیق اکبر نے مختصر جیا خطبہ ارشاد فرمایا بڑا جامع خطبہ ارشاد فرمایا نوجوانوں جڑے ویلے بیلا گزردا جا رہا صدیق اکبر خلیفہ بنے آپ ایک دن مدینے دی گلی چ جا رہے تے نکے نکے بچے پہ روندے نے مدینے دے یتیم پہ روندے نے آپ نے فرمایا او یتیم روندے کیوں عرض کی لاجپات جدو خلیفہ نہیں سو ساریاں بکریاں چار کے دودھ چو کے دے جاندے رہے ہو اور تسی خلیفہ بن گئے ہو دسو ساڑیاں بکریاں کون چاریا کرے گا بکریاں دا دودھ کون چویا کرے گا صدیق نے مدینے دے یتیمانو سینے نہ لا لیا فرمایا او مدینے دے یتیم رویا دینا فرمایا کہ بکریاں آپ چار دساں ان تے یار نے ڈیوٹی یتیمہ دیاں بکریاں چاروں دی لا دیتی فرمایا ان تا ڈیوٹی لگ گئی فرمایا میری تے ڈیوٹی لگی ہن بکریاں چاروں دی خلیفۃ الرسول جنہ دی تربیت مصطفیٰ نے کی تھی شام ویلے نا بیوہ عورتاں نے یتیم بچے بھیجے بکریاں دے کے آکھیا ساڑیاں بکریاں دا دودھ چو دیا جے خلیفہ ہوئے نبی دا میں تینوں دسا مدینے دی ریاست کنو کہندے نے ریاست مدینہ کی ہوں دیو میں دسا خلیفہ نبی پاک دا ابو بکر صدیق انسانہ چا نبیاں تو با سب تو افضل انسان ہے بیوہ عورتاں نے یتیم اپنے بچے بھیجے جاؤ جا کے بکریاں دا دودھ چو کے لے آؤ صدیق اکبر دا جواب سنو تے سوال سنو حیران رہ جو گے آپ نے فرمایا بیٹا جاؤ ابھی نے پوچھ کے آؤ کہ دودھ بکری دے قریب رکھ کے چونا کہ دور رکھ کے جب دور رکھ کے چوئیے جڑے ذمہ دار نے انہوں نے پتا کہ وہ چاگ باندھی ہے قریب رکھ کے چوئیے چاگ نہیں باندھی تے جڑی بیوہ عورت کہندی سی نا سانو چاگ دی لوڑ ہے مکھن کڈنا او دا برتن دور رکھ کے چوندے نے تے جڑے کہندے نے سانو چاگ دی لوڑ نہیں او دا برتن قریب رکھ کے چوندے نے نہیں سمجھے میں جڑی گل کہنا چاہ رہا ہے خلیفہ پر بیوہ عورتاں دی تے یتیمہ دی پہ امانت ہے تنخواہ کتنی
آ مدینہ دی ریاست دے خلیفہ دی تنخواہ ویکھیے. جس دن خلیفہ بنے نا دوسرے دن آپ نے کی کیتا کہ گندم دی بوری اپنے موڑے تے لدی تے بازار وال جا رہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ رستے چ ملے تے فرمایا خلیفہ صاحب حضور کدھر جا رہے ہو؟ فرمایا کاروبار کریں چلے ہاں. عرض کیتی تسی خلیفہ ہو؟ آپ نے فرمایا میں خلیفہ تے ہیں وہاں پر کیا ہون بچے نو پکھا مار دے وہاں میں بھی تے اپنے بچے پال لینے نا. عرض کیتی حضور تسی گھر تشریف لے کے آؤ اسی صحابہ کے بعد نہ مشورہ کرنے ہیں کو تنخواہ مقرر کرنے ہیں کہ تسی کمائی کر جاؤ گے تے کاروبار کرو گے تے نظام خلافت کون چلاوے گا؟ یہ حکومت اتنی بڑی کون چلاوے گا؟ آپ گھر آگے. گرامی قدر حضرات سالانہ 2500 درم آپ دی تنخواہ مقرر کیتی گئی. 250 آپ نے جدو دے تے اکتفاق کر لیا ایک بکری دیتی گئی پورے سال دی آئی کمائی ہے. صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے کرنا تھوڑے دنہ دے بعد آپ دی بی بی حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی حضور کو مٹھی چیز پکامن دل پہ کر دے. توجہ نال میری گل سنیا جے مدینہ دی ریاست بیان کر رہا گھر میں دل کردہ کو مٹھی چیز بنائیے. ساڑھا جدو دل کردہ اسی تے گھر والے نو کہہ لینا نا کہ فلاں چیز ہے جو کھامنو دل کردہ وہ چیز بنا لو اسی موسم دے مطابق اپنے کھانے چننے آ. صدیق دا بیڑا کیسا ہے خلیفہ رسول دا. آپ نے ارشاد فرمایا کہ میرے کو لینے پیسے کوئی نہیں جتنی تنخواہ دیو دے چی گزارا کرو. مٹھی چیز پکانی تو تھوڑے پیسے زیادہ درکار نے لہذا میرے کو اتنے پیسے نہیں. گھر والے کی کیتا کہ روزانہ دے خرچے چنا کوئی ایک پیسہ جوڑنا شروع کر دیتا کہ تھوڑے تھوڑے پیسے جمع کر لینے آج جس دن کٹھے ہونگے کو مٹھی چیز بنا مانگے. آپ ایک دن گھر آئے تھے گھر والے نے کھانے دے بیچے نا مٹھی چیز رکھی تھے. آپ نے پوچھا ہے حلوہ کتھو آیا ہے؟ بیگم صاحبہ نے عرض کی تھی حضور روزانہ تھوڑے تھوڑے پیسے میں نا بچت کر دی رہی ہیں پیسے جوڑ کے تے میں آج حلوہ بنائے. حلوہ تے نہیں کھا دا اٹھ کے تے خزانچی کل چلے گئے. فرما دینے کہ میری بیوی نے بچت کی تھی تے حلوہ بنائے. ایدہ مطلب ہے کہ میرا تھوڑے جو گزارا ہو سکتا ہے تائیوں تے بچت ہوئی ہے نا لہذا میری تنخواہ گھٹا دیتی جائے. مطلب ہے کہ بچت ہونا پیسے چکی تھی گئی ہے جنہ جو گزارا ہو سکتا ہے. آپ نے فرمایا میری تنخواہ گھٹا دیو کیونکہ میرا گزارا اس تو تھوڑے جو ہو سکتا ہے. انہوں کہندے نے مدینے دی ریاست تنخواہ گھٹا دیتی گئی. ہون تے بدائیاں جا رہی ہیں نا وہ تو گھٹائی جا رہی ہے. آکھیا مزید تنخواہ کم کر دیو میرا ادھے تو تھوڑے تے گزارا ہو سکتا ہے. یہ او صدیق اکبر ہے کہ آپ نا ایک دن اپنی زبان نو پکڑ کے نا کھچ رہے. ڈاکٹر صاحب حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے عرض کی تھی حضور زبان دا کی حضور انہوں کیوں کھچ رہے ہو؟ فرمایا جنیاں مصیبتاں آئیاں نے نا یہ دی وجہ تو ہی آئیاں نے زبان دی وجہ تو زندگی چو پریشان رہا ماں. اہل علم نے اہل تصوف نے فرمایا کہ انسان ہوتے سب تو زیادہ مصیبتاں او دی زبان دی وجہ تو آندی آنے. اے عمر فاروق تے او حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کہ آپ اپنے کندے آتے بیت المال جو سامان چکے نا تے لوگا دے گھران چے چھوڑ کے آندے نے. کسی نے عرض کی تھی حضور بیت المال تے کو پہرے دار رکھو مدینے دے بار کمر آئے تے اتھے بیت المال ہے تے حضور کو چوری کر کے نہ لے جائے. فرمایا پہرے دار دی لوڑ کوئی نہیں اتھے تالا لگا رہندہ ہے. نہیں سمجھے میں سمجھاواں. فرمایا پہرے دار دی لوڑ نہیں اتھے تالا لگا رہندہ. تالا کیوں لگا رہندہ اتھے ہے ہی کچھ نہیں. چور چوری کرے تے کی کرے. حضور بیت المال فرمایا جدو آ جاندہ میں اس سے ویلے برابر پورے مدینے تقسیم کر دینا ہوا. سارے انہوں مدینے تقسیم کر دینا. کسی نے عرض کی دیا حضور برابر تقسیم نہ کریا کرو
کوئی آلہ کوئی افضل ہے کوئی نیواں ہے عرض کی تھی حضور کچھ صحابہ ہونے جڑے بڑے افضل تھے آلان کچھ مہاجرین ہونے جنہ دے بارے اللہ نے قرآن سے بھی فرمایا ہے کہ والسابقون الاولون او جڑے ایمان لے آنے جو سبقت لے گئے انہوں نے زیادہ دیا کرو جڑے بعد جو ایمان لے آئے انہوں نے تھوڑا تا کریا کرو آپ نے فرمایا جنہیں ایمان پہلے لیا کے اللہ دی ذات بھروسہ کیتا ہے انہیں بھی اجر اللہ کھلو لینا ہے جنہیں بعد جو ایمان لے آدھا انہیں بھی اللہ دی رضا واسطے لے آدھا فرمایا اے دنیا دا مال ہے میں تے برابر تقسیم کراں گا اے صدیق اکبر ہے جڑا پورے مدینے میں مال بھی برابر تقسیم کرے دا اے صدیق اکبر ہے حضرت سیدنا عمر فاروق فرما دے مدینے دے باہر کمائی وڈیری ہے اکھاں تو نبی نہیں ہے آپ فرما دے میرا جی کی دال میں جا کے اس ماں دے گھر دے کم کر کے آواں فرما دے میں مائی دے گھر روز جانا پر میرے جان تو پہلے کوئی مائی دے گھر دے کم کر جاندہ ہے آپ فرما دے میں ایک دن خیال کیتا کہ آج میں چھپ کے بیکھنا کون جڑا مائی دے کم کر کے جاندہ ہے فرما دے میں چھپ کے بیکھیا صبح صبح او آیا کدا نا ابو بکر صدیق جڑا خلیفۃ الرسول ہے انہیں آکے اس نبی نیمائی دے گھڑے تے پانی بھی بریا انہیں سارے گھر دی صفائی بھی کی تھی کھانا بھی بنا کے مائی نو پچھے آماں جی کسے چیز دی لوڑتے نہیں حضرت عمر فاروق فرماندے میں جنو حضرت صدیق اکبر دا بھی سال ہویا نہ ایک مائی دے گھر کم کرن گیا آپ فرماندے نے مائی پوچھ دیئے کون ہے عرض کی تھی میں عمر فاروق اے مائی نو میں عرض کی تھی اماں جی اگے صفائیاں کون کردہ رہا مائی کہنے لگی اتے آدھے ہی اپنا نام دس دیتا ہے انہیں 2.5 سال صفائی کی تھی ہے میں نام پوچھ دی رہی ہوں انہیں کدے دس آئی انہیں کدے نام ہی نہیں دسیا حضرت عمر فاروق فرما دے سن ابو بکر اپنے بعد والے واسطے بڑے ڈاڑے اصول بنا کے گئے ہیں تو سانتا ٹر لیا انہا اصولہ تے اسی کے میں چلیں گے آج دنیا کتنی ترقی کر گئی چانتے جاوان دے دعوے تے مریخ تے جاوان دے پروگرام بنا رہی پر رب کعبہ دی قسم صدیق دے قدمہ دی دھوڑ تک نہیں پہنچ سکی دنیا یہ صدیق اکبر رضی اللہ تعالیٰ آپ نے جس دن خلیفہ تو رسول بنے ایک کوئی پھلان دی سیج نہیں سی کنیاں دی سیج سی جدے تے صدیق اکبر بیٹھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بعد لوگ مرتاد ہونا شروع ہو گئے کلمہ پڑھیا واپس چلے گئے کفر والا جدو ارتداد شروع ہویا نا تے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے اس ویلے اعلان کیتا آپ نے فرمایا کہ میں جہاد کروں گا انہاں دے نال جڑے اسلام دے خلاف چلن گے اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہما دا جڑا لشکر نبی کریم نے اپنی زندگی دے آخری دنہ چے بھیجیا حضور نے دفن کرن تو بعد فوراں صدیق نے حکم کیتا اور لشکر بھیجیا جاوے جتے حضور نے بھیجیا سی بڑے صحابہ نے اختلاف کیتا ترد کیتی حضور اسامہ عمر چ بھی چھوٹے نے تے اجے نبی کریم علیہ السلام دے وصال نو تھوڑی دیر گزری ہے تے اجے لشکر بھیجن دی لوڑ کیڑی ہے آپ نے فرمایا نبی کریم نے بھیجیا سی میں کہ میں روک سکنا مسلمہ قذاب نے ادھر جھوٹی نبوت دا اعلان کیتا نا حضور دے دور دے آخری دور دے اندر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے ایک لشکر ادھر بھی بھیج دیتا کہ مسلمہ قذاب نال جنگ کیتی جائے ادھر لوگاں نے آکھا جی اساں زکاة نہیں دینی نماز پڑھاں گے زکاة نہیں دینی بڑے بڑے چودھری کٹھے ہو کے قبیلیاں دے سردار آئے ابو بکر جی اسی نماز پڑھاں گے رسول اللہ تے رسول اللہ سن صاحب وحی سن انہوں نے کیسی اپنا مال دے سکتے سا پر تو ہانو کیوں دئیے زکاة نہیں دینی نماز پڑھاں گے صدیق نے پتہ کی جواب دیتا آپ نے ارشاد فرمایا جڑا ایک رسی زکاة دیندہ سی نا نبی دے دور چو ہون نہ دے گا مودن نال بھی جنگ کراں فرما کون جڑا دیدیاں حدہ نو پامال کرے تے دیدیاں حدہ نو توڑے میں نہیں توڑن دے میری ملت و نوجوانوں صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے
2 سال تے کچھ مہینے نبی کریم علیہ الصلوۃ تو بعد مدینہ طیبہ دی خلافت نو سنبھالیا اور انہاں تھوڑے جے دنوں دے اندر ہی صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے سارا نظام درست فرما لیا، سارا نظام درست کر لیا۔ آج بعد لوگ یہ بھی اعتراض کر دینے کہ خلافت حق تے مولا علی المرتضیٰ دا سی، کیونکہ نبی دے ویر سن، چچا دے بیٹے سن، حضور دی اہل بیت اطہار وچوں سن۔ یہ دے بارے کتابت بے شمار روایات بھی عرض کیتیاں گئیاں، مگر میں مقدی مکا دے ماں، وہ بڑی معروف روایت میں اکثر عرض کریا کرنا۔ کتاب الفتن دے اندر حدیث پاک ہے کہ نبی کریم دی بارگاہ ایک پینڈو آیا تے اونٹ دا بچہ لے کے آیا۔ نبی کریم علیہ السلام نے پینڈو نو فرمایا کہ اے اونٹ دا بچہ بیچنا ہے، انہیں عرض کی تھی حضور رکھ لو، فرمایا کہ اونٹ دا بچہ دے جاتے پیسے کل آ کے لے جائے، قیمت طے کر لے۔ پینڈو جدو باہر نکلیا تے نبی کریم علیہ السلام دے در اقدس تو باہر نکل دیا، مولا علی المرتضیٰ شیر خدا حیدر کرار نال ملاقات ہو گئی۔ آپ نے مل کے سلام و دعا دے بعد فرمایا ہاں بھئی کدھر آئے؟ عرض کی تھی حضور دی زیارت کرن آیا سا، اونٹ دا بچہ رکھ لیا نے، حضور فرما دے پیسے کل لے جائی۔ مولا علی فرمان لگے تو بھی سادہ ہی ہے۔ حضور کیوں؟ فرمایا جاتے نبی کریم نے پوچھ کے آیا یا رسول اللہ جی کل میں آیا تُسی دنیا تو فوت ہو گئے، انتقال ہو گیا یا ملاقات نہ ہوئی تے میرے پیسے تے مر گئے۔ پینڈو بڑا ہی سادہ سے، آج میں تُسی بڑے سادے ہو نا، بڑے سبحان اللہ بول دے ہی نہیں، مست ہو جو سبحان اللہ۔ میں انتظامیوں نے کہہ دے ماں اگلے جمعے توڑے لی بستر بھی لگوا دے، ذرا آرام شام کر لیا کرو تھوڑا۔ پینڈو نبی کریم دی بارگاہ چا حاضر ہویا تے عرض کرتا یا رسول اللہ جی میں کل آیا تے توڑے نہ ملاقات نہ ہوئی تے میرے پیسے تے مر گئے۔ نبی کریم نے فرمایا کیویں مر گئے؟ صدیق اکبر دے موڑے تے ہاتھ رکھ کے فرمایا کل میں نہ آیا تے میرے ابو بکر کو لے جاویں۔ پینڈو باہر نکلیا، مولا علی نے فرمایا کی فرمانے؟ اخی حضور فرما دے کل میں نہ ملیا تے صدیق اکبر کو لے جائے۔ مولا علی فرما دے تو بھی نہ، سادہ ہی ہیں۔ انہیں عرض کی تھی حضور ہون کیوں ہے؟ فرمایا پھر جاتے عرض کری یا رسول اللہ جے کل صدیقی بھی نہ ملے تو میرے پیسے دا کی بنے گا؟ آیا پینڈو سرکار نے فرمایا جے کل میں نہ ملیا تو ابو بکر کو لوں، ابو بکر نہ ملے تو میرے عمر فاروق کو لے جاویں۔ پینڈو باہر آیا، مولا علی فرماندے نے کی آکھیا نے؟ اخی حضور فرما رہے نے کہ میں نہ ملیا تو ابو بکر نہ ملے تو عمر کو لے جائے۔ مولا علی فرماندے نے تو بھی، انہیں آکھیا جی ہون کی بنے؟ فرمایا پھر جاتے حضور نے پوچھی یا رسول اللہ جے کل عمر بھی نہ ملے تے پیسے تے مر گئے۔ پینڈو پھر اندر بڑا سادہ جا پینڈو سی، ہن پینڈو سمجھدا کہ مولا علی نو میرے پیسے دا بڑا خیال ہے، پر انہوں اے نہیں سی پتا اے علی ہے۔ علی ویکھنا چاہندے سن، میں ویکھا بلا میرا نمبر کنواں آوندا ہے، میں ویکھا میرا نمبر کتنا آندا ہے۔ پینڈو اندر آگے کہنے لگا کملی والے جے کل عمر بھی نہ ملے، میرے آقا نے فرمایا جے کل عمر نہ ملے میرے عثمان کو لے جائیں۔ پینڈو باہر آیا، مولا علی نے فرمایا کی فرمایا؟ کہنے لگا نبی فرماندے نے کل عثمان کو لے جائیں۔ آپ نے فرمایا تو بھی سادہ ہی ہے، پھر جا پوچھ کملی والے جے کل عثمان بھی نہ ملے۔ پینڈو اندر آگے عرض کردہ کملی والے جے کل عثمان نہ ملے میرے پیسے اندر کی بنے گا؟ حضور نے فرمایا کل آمی میں دے مانگا، میں نہ ملے ابو بکر کو لے جائیں، ابو بکر نہ ملے عمر کو لے جائیں، عمر نہ ملے عثمان کو لے جائیں، عثمان نہ ملے دیو دے کو لے جائیں، تیرا بار بے کے تینو اندر بھیجی جا رہا۔ کیویں انکار کریے؟ سانو تے ترتیب نبی نے آپ لگا کے دیتی ہے۔ میں سنی ماں دا پتر بولے سبحان اللہ، بے مرشدہ نہیں ہے تھے بول سکتا، جڑا مرشد والا وہ بولے گا سبحان اللہ۔ آوے سنیاں دا قیدہ جڑا 1500 سال تو ہوئے، آئیو ترتیب ہے جڑی مجدد پاک رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ جڑی خلافت دی ترتیب ہے او ہی عظمت دی ترتیب ہے، یعنی کہ ابو بکر پہلے خلیفہ، عظمت بھی پہلے، عمر فاروق دوسرے خلیفہ، عظمت بھی دوسرے، عثمان غنی تیسرے خلیفہ، عظمت بھی تیسرے، مولا علی چوتھے خلیفہ،
عظمت بھی چوتھے زینا بچ خیال آ جاندہ لوگاں دے کہ اندے چ مولا علی دی بے ادبی نہیں ہوگی کہ مولا علی نے چوتھے نمبر تے یار میرے نبی کریم تے 1,23,999 نبیاں دے بعد آئے نے تے بعد چاہیاں میرے نبی دی شان تے نہیں گھٹی پتہ چلے آپ بعد چاننا شانہ نہیں گھٹ دیاں بعد چامن شانہ نہیں گھٹ دیاں نالے آپ ہی لوگ کہندے نے او دار والے سن تے علی المرتضی گھر والے سن تے گھر والا پہلے بعد چی کھاندہ بھائی پرونا پہلے ہی کھاندہ ہے نا مہمان ہی پہلے کھاندہ نا گھر والے تے بعد چی کھاندے نے میرے آقا نے ترتیب امت نو لگا کے دی تھی کہ میرے بعد ابو بکر دی خلافت ہے پھر عمر دی پھر عثمان تے پھر علی دی کسی نے مولا علی کو پوچھا سی مولا علی تسی چوتھے خلیفہ بنے ہو حق تواڈا بندا سی تسی نبی دے ویر سو نبی دے بعد تواڈا حق سی تسی خلیفہ بن دے مولا علی دا جواب سنو بھئی علی والیاں واسطے علی دا جواب سنو مولا علی نے فرمایا میں رب دا شیر ہاں تے آپ نے فرمایا جے حق میرا ہوندا نا تے میں ممبر تے بیٹھے نو چادر تو پھڑ کے کھچ کے اتار لیندا پر میرا حق ہی نہیں سی فرمایا میرا حق ہی نہیں سی حق ہونا دا سی جنہاں نو نبی نے میرے اگے لگایا صحابہ دا اجماع سی اس بات صحابہ دا اس بات اتفاق سی کہ نبی تو بعد جڑا افضل ترین انسان ہے ابو بکر صدیق ہے انہاں تو بعد جڑا افضل انسان ہے عمر فاروق ہے انہاں تو بعد جڑا افضل ترین انسان ہے عثمان غنی ہے انہاں تو بعد جڑا افضل ترین انسان ہے مولا علی ہے یہ صحابہ نو بھی پتہ سی نبی پاک نے سمجھایا سی گرامی قدر حضرات نبی کریم علیہ السلام دے وصال دے بعد انتے صدیق اکبر دی حالت عجیب رہن لگ پئی حضرت صدیق اکبر کدے کدے صحابہ جی اٹھ کے مسجد نبی تو باہر نکلنا مدینہ طیبہ دے باہر جا کے کھڑیاں رہنا شاہ بلے کرے ہوں دینے تے گھر والے نے پوچھنا حضور اج دن کتھے گزارے آج تے روکے فرما دینے مدینے دے باہر جا کے رما بل بیخ دریا اور میرے ماہی کسے راہ چو واپس آ جان کملی والے کسے رستے چو واپس آ جان تے روکے فرما دینے رستہ یوں ڈھیکاں میں دل پر اپنے محل اچھے دے چڑھ کے جس ویلے دل کالی پاوے میں رواں اندر پڑھ کے نبی کریم دے بھی چھوڑے دی اندر صدیق اکبر دی حالت ہی ہو گئی خلافت نظام بھی چلائی جا رہے ہجر دے نال اندر پہ پامبڑ بل دینے صحابہ فرماتے نے جدو کد نماز پر نماز تے کھڑے ہوں دینے تے صدیق دے سینے جو انجی آوازیں ہوں دیئے جی میں ہانڈی دے اپلن دی آواز ہوں دیئے پتہ نہیں ہجر رسول دے اندر صدیق دا کلیجہ کی میں پیا جل دائے آپ دے ساں بچو کباب دی بوئی آن دیئے انج لگتا جی میں جگر پیا سڑ دائے جی میں نبی دے دل چھوڑے دے اندر دل پیا جل دائے آہستہ آہستہ صدیق اکبر دی حالت میں ساتھیوں لگی پئی نوجوانوں میں لا گزردہ جا رہا اما عائشہ فرما دیان ایک دن میرے بے باجان نے ٹھنڈے پانی نال غسل فرمایا اس دن آپ نو بخار آ گیا بخار دے بعد طبیعت نہ سنبھل سکی کئی دن تک نماز بھی پڑھا نہ آ سکے نوجوانوں طبیعت نہ صافی ہوندی جا رہی ایک رات اکھ لگی کملی والے خواب چے آ گئے نبی کریم نے دو سفید رنگ دے کپڑے پہنے نے صدیق فرما دے نمانا کپڑے دے نال پیا ہاتھ نہ لے کرنا اچانک کپڑے سبز ہو گئے نبی کریم نے سینے پہ ہاتھ رکھے حضور نے فرمایا ابو بکر یار تیرا منو ملن جی نہیں کردہ عرض کی تھی کملی والے دن بھی اوکھے گزر دینی کملی والے راتہ بھی مشکل گزر دیانے نبی پاک نے فرمایا ابو بکر یار جلدی کر میں محمد تینو ملن جی پہ کردہ آر پہ کھڑی رحمت اللہ علیہ فرما دینے کہ سپنے اندر میرا ماہی ملے آؤ کہ میں گل وچ پا لیاں باواں ڈر دی ماری اکھ نہ کھولا
کتے پھر بھی چھڑنا جاواں دل بدل طبیعت نہ ساتھ دی جا رہی لوگ پتہ لینا آ رہے ایک دن لوگوں نے آکھیا حضور حکیم نو بلانے آؤ فرمایا میری حکیم نل گلی ہو گئی ہے انہیں میں نے چیک کر لے آئے عرض کی تھی حکیم نے کی فرمایا میرا حکیم کہندا ہے انی فعال لما یرید میرا حکیم آکھدا ہے جو میں چاہا ہو جاندا ہے ہن ویلا آخری ویلا قریب آیا نوجوان صدیق اکبر دی طبیعت نساز دی جا رہی ایک دن ماشا صدیق نو بلایا فرمایا بیٹی میریاں کچھ وصیتاں نے عرض کی تھی بابا حکم ہوئے آپ نے فرمایا جدوں میں دنیا تو ٹر جاواں آ جڑے دو چادراں دے اندر میرا لباس انہاں چادراں نو دھو کے مینوں کفن دے دے آج میں آج رو کے عرض کر دیا بابا کفن تے نویں سوٹ دا دئی دے کفن تے نواں کپڑا لے آ کے پہنائی دے فرمایا بیٹی میں تے دنیا تو ٹر چلیا نواں سوٹ زندیاں واسطے ہوندا ہے فرمایا مردیاں نالوں زندیاں دا زیادہ حق ہے انہاں نوں نویں سوٹ پہنائے جان فرمایا میری قبر نبی قبری دی قبر دے نال بنایا مولا علی پتہ لینے آئے صدیق اکبر مولا علی دے ہاتھ پکڑ کے روئی جا رہے فرماتے نے علی مینوں انہاں ہتھاں نال غسل دے جنہ ہتھاں نال نبی پاک نو غسل دتا سی فرمایا علی تینوں میری وصیت ہے جدوں میں دنیا تو پردہ کر جاواں میرا جنازہ پڑھ کے میری لاش نبی دی قبر تے لے جائی نبی کریم دے حجرے دے باہر رکھ کے عرض کرے آج کملی والے آ تیرا بچپن دا یار آیا تیری جوانی دا یار آیا سونے تیرے بڑے پہ دا یار آیا تیرے گلی تے بازار تے غار دا یار آیا عرض کر دے کملی والے منو مزار دا بھی یار بنا لے جب دروازہ آپ ہی کھل گیا تے میری قبر نبی دی قبر دے نال بنایا جب دروازہ نہ کھلے آؤ جنت البقیع جگہ بڑی ہے نوجوانوں صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو آپ دے جڑے بھی ساندہ ویلا قریب آیا مدینے دیا گلیاں چ کوہرام مچیا اما عائشہ نو پوچھ دنے اج دن کیڑا ہے فرما دیا اج سوموار دا دیہڑا ہے فرما دنے بیٹی دعا کر اج میری زندگی دا آخری دن ہوے کیونکہ نبی کریم نبی سوموار والے دن انتقال کیتا اج میرا جی کر دے میرا بھی دن ہوے جس دن میرے یار دا انتقال ہویا عمر بھی 63 سال ہے او دن بھی سوموار دے فرمایا جی آج میں دنیا تو ٹر گیا مینوں اج ہی دفن کر دے آج منگا دا دیاڑا بھی نہ ہون دے آج تاکہ میرے تے نبی دے دن وسان دا ایک بن جاوے نوجوانوں جڑ ویلے صدیق اکبر دا وسان دا ویلا آیا آپ نے قرآن پاک دی آیت پڑھی فرمایا وجہ سکرات الموت بالحق آپ نے فرمایا موت دا ویلا آیا سکرات الموت حق ہے نوجوانوں صدیق اکبر دی روح برباد کر گئی شور لوگاں دیاں چیخاں دا اٹھیا اج نبی دا صدیق ٹر گیا ہے اج نبی دا یار چلا گیا مدینے دیاں گلیاں چ کوہرام مچ گیا اے دن چڑھیا تے دیگر ہوئی تے پنچھی گراں بل آئے